نحمده ونصلي على رسول الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے رکوع دے اندر دسیا گیا ہے کہ مکے دے قریشاں نے اعتراض کیتا سی کہ ساڈے لیے رسول جڑا ہے فرشتہ کیوں نہیں آیا، فرشتہ بنا کے کیوں نہیں کلیا گیا۔ اللہ تبارک و ذات نے فرمایا اللہ جے فرشتے نے بھی بھیجدا تہاڈا رسول بنا کے تے انہوں بھی انسانی صورت وچ بھیجنا سی۔ کیوں؟ انسان دی پیروی کرتا ہے، انسان واسطے بہترین جو زندگی ہے وہ انسان دے اندر ہی آتی ہے، جڑی نمونے دے طور تے بنتی ہے۔ اس واسطے انسان ہی بھیجا گیا تہاڈے لیے۔ تے جے بھیج دیندا میں فرشتہ بھیج دیندا انسانی شکل تسی پھر بھی شک کرنا سی۔ دوجے رکوع وچ دسیا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے جڑے پیارے رسول صلی اللہ علیہ وسلم نے وہ رسول ہون دے باوجود اللہ دے بندے ہی نے، اللہ دے عاجز بندے نے، وہ عبد نے، معبود نہیں گے، وہ بندگی کرن والے نے، بندگی قربان والے نہیں گے۔ تیجے رکوع وچ دسیا گیا ہے کہ قریش دے سردار ظاہری طور تے غور نال سنتے سی حضور اقدس صلی اللہ علیہ وسلم جنہوں قرآن پاک دی تلاوت کرتے سن تے وہ کن لا کے سنتے سی، لیکن مگروں کہندے سی پچھلیاں قوماں دیاں کہانیاں ہی نے، آپ بھی راہوں کو راہ ہوندے سی تے دوجیاں نوں بھی راہوں کو راہ کردے سی، دعویٰ کردے سی کہ اصل زندگی تو بس دنیا دی زندگی ہے، اس تو مگروں کوئی زندگی نہیں۔ کاش وہ تصور کرن جدوں دیہڑا قیامت دا ہوئے گا، اللہ دے سامنے کھڑے ہون گے، اللہ پوچھے گا کہ آخرت دی زندگی حق ہے کہ نہیں، دسو ہن۔ وہ آکھن گے اکا حق ہے، بالکل ہی حق ہے، پر وہ ویلا ہن گزر چکا ہوئے گا۔ اس ویلے انہاں دا یہ کہنا کہ یہ حق ہے دیہڑا قیامت دا، انہوں من لین دا کوئی فائدہ نہیں ہوئے گا، انہاں نوں حق نوں جھٹلان دی سزا مل کے رہے گی۔ چوتھے رکوع دے اندر فرمایا مکے دے جڑے مشرک نے وہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو مطالبہ کردے سن کہ جے تسی اللہ دے سچے رسول ہو تے جو اسی کہنے وہ معجزے ساڈے سامنے پیش کرو۔ آپ صلی اللہ علیہ وسلم اللہ کو دعا کردے نے کہ انہاں دی خواہش ہے، یہ چاہندے نے کہ انہاں دے کہن دے مطابق میں معجزے دیاں، شاید وہ ایمان لے ہی ہن۔ اللہ نے سختی نال فرمایا انج نہیں ہوئے گا، اج تکر کوئی قوم معجزے ویکھ کے ایمان نہیں لے آئی، جڑی قوم فرمائشی معجزے ویکھ کے ایمان نہ لیاوے تو وہ عذاب دی مستحق ہو جاندی ہے۔ معجزہ خانہ قوم لی ایک بہت ہی نازک معاملہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اس صورتحال چ شدت نال انہوں محسوس نہ کرو۔ مشرکاں نوں معجزہ نہ وکھان تے وہ تہاڈا مذاق اڑاندے سی، اللہ سختی نال معجزہ وکھان دا انکار فرما رہا ہے۔ اللہ نے آپ صلی اللہ علیہ وسلم دی دلجوئی دی فرمایا کائنات وچ ہر مخلوق دا ایک منظم گروہ دی صورت چ رہنا ہی معجزہ ہے۔ اللہ دی بے شمار قدرتاں ہی معجزہ نے جہاں کائنات دے چاروں طرف پھیلیاں ہوئی ہیں۔ مشرکاں نے انہاں نوں ویکھ کے بھی مان نہیں لیا رہا ہے، وہ تو نرول آپ دے کفر دا جواب پیش کردے ہیں، اس واسطے فرمائشی معجزہ دا مطالبہ کر رہے ہیں۔ فرمائشی معجزہ وکھا بھی دیتا جائے تد بھی وہ ایمان نہیں لیان گے، ان قریب وہ آپ دے کفر دا انجام ویکھ لین گے۔ پنجویں رکوع وچ فرمایا جدوں بھی کسی قوم دے اندر رسول نوں کلیا گیا ہے تے قوم نال ہی کوئی آفت بھی نازل ہوندی ہے تاں بھی لوگاں دا دلاں وچ اللہ دا خوف طریقت پیدا ہوئے، وہ رسول دی دعوت ول متوجہ ہون۔ بدقسمتی نال قوماں نے آفتاں تو سبق نہیں سیکھیا، عذاب تو سبق نہیں سیکھیا، انہاں تے جو سختیاں تنگیاں آئیاں انہاں تو بھی سبق نہیں سیکھیا۔ شیطان انہاں نوں بھڑے عملاں نوں
بنا سوار کے انہیں سامنے لے آندا ہے۔ آخرکار اللہ نے وڈے عذاب دے ذریعے اس قوم نو ہی صفاستی تو مٹا دیتا۔ رکوع دے آخر وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا کافران نو خطاب ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی کہہ دیو کہ میں یہ دعویٰ نہیں کیتا کہ میرے اختیار چ سارے اللہ دے خزانے نے، میں غیب دیاں خبراں جاننا، نہ ہی میں فرشتے ہوندا دعویٰ کرنا، پھر بھی تسی کیوں میرے کول معجزے منگدے ہو؟ میرا دعویٰ اے میں اللہ دا بھیجا ہویا نبیاں رسولاں ان دی دتی ہوئی ہدایت دے پیچھے لگا ہویا۔ اللہ نے جو ہدایت کیتی ہے جڑا وہ تے عمل کرے گا وہ سجاکھا ہے، تے جن نے اندے تو منہ موڑ لیا وہ انا ہے۔ تے کی انا تے سجاکھا برابر ہو سکتے ہیں؟ چھویں رکوع وچ فرمایا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک فرما رہے ہیں کہ وہ قریش جڑے سردار نے انہاں دے مطالبے نو رد کر دیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے آپ دے کولوں انہاں لوکاں نو دور کر دیو۔ کہندے نے یہ انہاں دا مطالبہ ہے کہ تسی اپنے کولوں جڑے کنگلے لوگ نے، غریب نے، غلام نے، پیشے دے اعتبار کم درجے نے، یہ انہاں دی ڈیمانڈ ہے، انہاں دا مطالبہ ہے کہ انہاں نو اپنے کولوں دور کر دیو۔ لیکن اللہ کہندا ہے اللہ دے نیڑے یہ غلام اور محنت کرن والے مومن بڑی قدر دے لائق نے، وہ دن رات اللہ نو پکار دے نے، ان دی رضا دے منگتے رہندے نے۔ جے لوگ اس قابل نے جدوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول آن تے آپ صلی اللہ علیہ وسلم انہاں لئی سلامتی دی دعا کرن، انہاں نو خوشخبریاں دیں۔ اللہ تہاڈے حق چ معاف کرن والا، رحم کرن والا ہے۔ اگر کسی وجہ نال وہ کوئی گناہ کر بیٹھن اور ان دے اوتے توبہ کر لین تے اللہ لطف و کرم نال انہاں نو معاف کر دیندا ہے۔ 7ویں رکوع وچ قریش دے سرداراں دا یہ مطالبہ بھی مسترد کر دیتا گیا جن دے تحت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو کہندے سی ساڈے نال سمجھوتا کر لو، ساڈے نال مفاہمت کر لو کہ کچھ چیر 1 سال تسی ساڈے بتاں دی پوجا کرو تے پھر اگلے سال اسی جڑا تسی کہندے پے ہو معبود حق حقیقی ہے اللہ پاک ہے او دی عبادت کران گے۔ پر نبی کرم صلی اللہ علیہ وسلم کو حکم دتا گیا تسی انہاں نال کسے صورت بھی اس گل تے مفاہمت نہیں کرنی اور انہاں نو سختی نال انہاں دی یہ مطالبہ جڑا رد کر دیو۔ 8ویں رکوع وچ اللہ نے دسیا ہے کہ نافرمان قوماں لئی 3 طرح دا عذاب آندا ہے میرے بلوں۔ جڑے منکر نے، جڑے ایک اللہ تو سوا اپنے اپنے انہوں نے خدا بنائے ہوئے نے تے جو میرا پیارا رسول صلی اللہ علیہ وسلم پیغام لے کے آیا ہے انہوں نہ سندے نے تے نہ اندے تے عمل کرتے نے۔ تو وہ یاد رکھن کہ اللہ دا جڑا عذاب ہے وہ 3 طرح دا آندا ہے۔ ایک آسمان والوں اتردا ہے، وہ آفتاں نازل ہوندیاں نے جویں کہ سخت بارش ہوئے، تے دوجا زمین دے اندروں انہاں دی تباہی کیتی جاندی ہے جویں زلزلے ہون، تے تیجا ہے وے کہ اللہ انہاں نو گروہاں چ ونڈ دیندا ہے اور پھر آپس چ لڑ لڑ کے مر جاندے نے۔ اس رکوع چ بھی حکم دیتا گیا ہے بھائی کسے محفل چ اللہ دی آیتاں دا ٹھٹھا اڑایا جا رہا ہوئے، اللہ دے دین دے شعار دی توہین کیتی جا رہی ہوئے تے تواڈے دین دا تقاضا ہے وے کہ تسی اتھوں اٹھ کے فوراً چلے جاؤ۔ 9ویں رکوع چ فرمایا گیا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش بھی تے اس ماحول چ ہوئی جتھے لوگاں نے اپنے اپنے بت بنائے ہوئے سن، لیکن اللہ تبارک و تعالیٰ نے چونکہ حضرت ابراہیم علیہ السلام نو انسانیت دی ہدایت لئی مبعوث فرمایا سی، یہ شروع تو ہی بتاں دی جڑی پوجا ہے انہاں دی نفرت کردے سن۔ لیکن تجسس سی بھی کون ہے جڑی اللہ حقیقی اللہ وہ کون ہے جدی میں عبادت کراں؟ تے سوچیا جدوں رات نو چن چڑھیا تے انہیں چمکاں ماریاں تے کیا کہ اے ہی ہو سکتا ہے اللہ، لیکن تھوڑی دیر بعد وہ ڈب گیا۔ آپ کہنے لگے کہ یہ نہیں ہو سکتا میرا رب۔ ستاریاں نو ویکھیا پھر انہاں نو کیا کہ اے میرے پالن ہار ہونا ہے، لیکن وہ بھی ڈب گئے۔ پھر آپ نے کہا یہ بھی نہیں ہو سکتے، چند بھی نہیں ہو سکتا۔
تو جدو چند میں ڈب گیا فرمایا یہ نہیں میرا پالنہار ہو سکتا، تے میری خواہش ہے مولا، میری خواہش ہے کہ مینوں صحیح جڑا پوجا جان والا ہے وہ دی اللہ پاک پہچان دے دے۔ جدو سورج بھی ویکھیا ڈب گیا، سورج نکلیا تو سورج نو وڈا ویکھ کے کہنے لگے کہ اے ہو سکتا ہے اللہ معبود، یہ کیونکہ سارے تو وڈا ہے۔ لیکن جدو وہ بھی ڈب گیا وہ کہنے لگے کہ میں کسی نے بھی نہیں مانتا، یہ سارے ڈب کے ختم ہو جانے والے نے، اے میرے پالن ہار نہیں ہو سکتے۔ اس واسطے میں اپنا جڑا منہ ہے اس ہستی وال جڑی ستارے چند تے سورج نو بنان والی ہے ادھر کرنا۔ 10ویں رکوع چ حضرت ابراہیم علیہ السلام تے دسیا گیا کہ انہوں نے کوئی ایسا زمانہ نہیں گزریا کہ انہاں اللہ تو سوا کسی اور پالن ہار دی عبادت بندگی کیتی ہوئے۔ اللہ نے ابراہیم علیہ السلام نو یہ گل دس دیتی کہ اللہ ہی واحد لا شریک ہے، تسی جڑا عقیدہ توحید دا لوگاں تک پہنچاؤ، انہاں اتے گمراہی جڑی شرک دی انہیں سانجی بنائے ہوئے نے انہاں تو انہاں نو روکو۔ اس تو بعد دسیا گیا کہ جیڑے گروہ بھی شرک کردے نے اللہ انہاں نو انہاں دی نیکیاں دے اجر تو جڑے چنگے بھی کام کردے ہوں گے انہاں تو بھی محروم کر دیندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے خوشخبری دیتی گئی کہ جے مکہ والے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت دی نہ قدری کر رہے ہیں تو اللہ تانوں ایک اور قوم دے گا جڑی قرآن دی نہ قدری نہیں کرن گے۔ اے دراصل مدینے والے خوش نصیب لوگاں طرف اشارہ کیتا گیا۔ 11ویں رکوع دسیا گیا ہے یہودی جھوٹ بولتے سن، حضور اقدس صلی اللہ علیہ وسلم دشمنی کردے ہاں آخدے سن کہ اللہ نے ہن تک تو کوئی کتاب نہیں نازل کیتی۔ انہاں کو پوچھا گیا وہ کتاب کنے نازل کیتی تھی جڑی حضرت موسیٰ علیہ السلام لے کے آئے سن؟ پہلے وہ ہدایت دی کتاب سی، ہن قرآن ہدایت دی کتاب ہے۔ تے چھیتی جھوٹن بوالیاں تے موت دی سختی آوے گی، موت دین والے فرشتے آکھن گے اج تسی جڑا جھوٹ بولدے سو، غلط بیانی کردے سو، کمانڈ کردے سو، وڈیائی کردے سو، ان دی بدلے چ تانوں اج پن دین والا عذاب دا اج مزہ چکھو۔ 12ویں رکوع چ اللہ پاک فرمایا، اللہ دی نعمتاں قدرتاں بیان کردے ہوئے آکھیا کہ دیکھو اللہ یہ جڑا ایک بی دے دانے نو پھاڑدا ہے تو اون دے وچوں پودے تے درخت کڈدا ہے، مردے زندہ کردا ہے تے زندیاں نو مردہ کردا ہے۔ انہیں آسمان، سورج، چند ستارے بنائے نے، انسان نو بھی انہیں ہی بنایا ہے، پھر انسان دیاں جڑیاں ضرورتاں نے انہاں دا انتظام بھی اللہ پاک اس نے کیتا ہے، جن دے وچ آسمان ہے، سورج ہے، چند نے، ستارے بنائے، وہ دیاں ضرورتاں بارش برسانا، ان دے ذریعے بارش دے ذریعے طرح طرح دے پودے اگانا، سبزیاں اگانا، پھل پیدا کرنا جڑا کہ انسان دیاں ضرورتاں پوریاں ہوندیاں جنہاں نال۔ بلا شک انہاں قدرتاں نو ویکھ کے ایمان والیاں دی نشانیاں نے تے لوگاں دی بے انصافی یہ وے کہ انہاں نے جنہاں نو اللہ دا شریک بنایا ہویا ہے، اللہ دی مخلوق نے۔ بنا شک اللہ ہر شرک تو پاک ہے۔ اہل ایمان نو یہ آکھیا گیا ہے بھئی تسی اللہ دی توحید دا پرچار کردے ہو، شرک دی نفی کردے ہو، تو فرمایا انہاں نو دسو کہ اللہ واحد ہے، لا شریک ہے، اوندا بیٹا کیویں ہو سکتا ہے جدوں کہ اودی کوئی بیوی بھی نہیں۔ واضح دلیلاں دے باوجود لوگ شرک کر رہے ہیں۔ اہل ایمان نو منع کیتا گیا ہے کہ وہ مشرکاں دے جڑے مشرک جنہاں نو پوجدے نے انہاں دی توہین نہ کر، ورنہ وہ دل چاہ کے ایک پیارے اللہ دی توہین شروع کر دے۔ مشرکاں نو یقین دہانی کرا رہے نے، مشرکین جڑے نے وہ یاد دہانی کرا رہے ہیں
کہ انہوں کی فرمائش کے مطابق موج دے وفان اتنے ایمان لین گے. حقیقت ہے کہ وہ موجہ ویخ کے بھی ایمان نہیں لین گے. اللہ جے لوگوں کے دلوں سے انہوں کی نگاہوں سے مہر کر دیتی ہے جنہوں کے سامنے پہلی بار حق آوے تے او انہوں جاندیاں بجدیاں چٹلان. اللہ ایسے لوگوں کی تباہی اور بربادی ہے. اور انہوں کا اگلا 14ویں رکوع چ اللہ تعالیٰ فرماری ہے کہ اگر مکہ دے مشرکاں تے کافراں اُتے فرشتے بھی نازل ہو جان تے مردے زندہ ہو کے گل بات کرن لگ پین یا کوئی بھی معجزہ انہوں نے بکھایا جائے وہ ایمان نہیں لیان گے. اصل وچ یہ شیطان نے جڑے بنا سجا کے دھوکا دین دی گلاں انہوں نے دستے تے انہاں چنگیاں گلاں لگن والیاں تو متاثر ہو کے وہ یہ کہندے نے کہ آخر کوئی نہیں ہونی تے سانوں کوئی سانوں تے حساب کتاب نہیں دینا. اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم پر اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم تے عدل والی شریعت نازل کی تے درست طریقے تے چلن والے شریعت دی پیروی کرنے والے تے اکثریت دی گل نہ منن والے لوگ نے وہ اللہ دے منن والے جڑے لوگ نے وہ انہاں اکثریت جڑیاں خواہشاں نے انہاں دی پیروی نہیں کرتے. برائی تے بے حیائی ہر قسم کی صورت دی شکل آندی ہے چھڑ دے. اللہ دے حکماں تے عمل زندگی لازم قرار دیندے نے. 15ویں رکوع چ دسیا گیا ہے کہ انسان دی چنگی قسمت ہے چنگے مقدر نے جڑے پہلے غفلت پے ہوئے سی وہ انج سی جویں مردہ نے. اللہ نے انہوں جگا دیتا عمل دی توفیق دیتی قرآن دا علم عطا کیتا جن دے نال وہ دوجیاں نوں بھی غفلت دی نیند تو جگا رہے ہیں. دسیا گیا ہے کہ ہر بستی دے وچ حق جدوں آندا ہے تو شروع چ جڑے وڈیرے ہوندے نے بستی دے وہ مخالف ہو جاندے. تکبر تے کمانڈ دی وجہ نال انہاں دا سر حق دے سامنے نہیں جھکتا. اللہ جنوں ہدایت دے ان دا سینہ حق نوں منن واسطے کھول دیندا. انہوں اللہ دا ہر حکم وچ خیر محسوس ہوندا. ان دے الٹ جیڑا بندہ ہدایت دی نعمت تو محروم ہوندا ہے وہ اللہ دے ہر حکم نوں ایک بوجھ سمجھدا ہے. 16ویں رکوع دے اندر بیان کیتا گیا ہے کہ دیہاڑے قیامت دے اللہ جناں تے انساناں کول پوچھے گا کہ تواڈے کول رسول نہیں آئے سن جو تانوں میرے حکم سکھاندے سن. آخرت دی جڑی حساب کتاب ہونا دے بارے خبردار کرتے سن. وہ منن گے کہ ہاں ایسا ہویا سی لیکن اسی دنیا دی زندگی نے سانوں دھوکے چ پایا ہوا سی. اس رکوع دے اندر اور فرمایا گیا ہے کہ مشرکاں دے جڑے وڈے وڈے انہاں دے پنڈت نے انہوں نے کھیتیاں تے جانوراں وچوں کچھ اللہ دے ناں تے چھڑ دیندے نے کچھ بتاں دے ناں تے جھوٹے معبوداں نوں راضی کرن لئی لوگاں نوں اپنی اولاد قربان کرن دا حکم دے جڑے انہاں دے پنڈت نے. جانوراں دے بارے وچ بھی طے کردے نے کہ انہاں وچوں کس جانور دا گوشت حلال ہے تو کدے تو منع کیتا گیا تے کیڑے جانور تے سواری کیتی جا سکتی ہے کدے تے نہیں. وہ فیصلے آپ کردے نے لیکن انہوں منسوب انہوں نسبت جڑی ہے وہ اپنے کڑے ہوئے اللہ جڑے بھی انہاں دے معبود نے انہاں پر کر دیندے نے کہ بلا شبہ وہ جھوٹے نے گمراہ نے. 17ویں رکوع چ خوراک دے حوالے نال اللہ دیاں نعمتاں دا ذکر کیتا گیا. انسان جو خوراک کھاندا دنیا تے طرح طرح دے میوے طرح طرح دے اجناس انہاں دا ذکر کردے اللہ نے دسیا ہے کہ اللہ نے یہ باغ پیدا کیتے ہیں جنہاں تے درخت آپ دے سہارے تے کھلوتے نے اور کچھ یہ جے بھی نے جڑا جنہاں دیاں بلاں نے تے وہ چھتریاں تے چڑھائے گئے. پھلاں تے کھیتاں دے وکھرے وکھرے ذائقے پیدا کیتے ہیں. انہاں نعمتاں نوں کھاؤ. اللہ دا حق یہ وے کہ وہ 10واں حصہ
کڈو، پھل اتار کے یا کھیتی ادھر کٹو، فضول خرچی نہ کریا کرو۔ اللہ نو فضول خرچی پسند نہیں ہے، نہ فضول خرچی کرنے والا پسند ہے۔ اللہ نے حلال جانوراں اتے بھار پا کے انہاں نوں لجان واسطے بھی اجازت دیتی ہے، اور جڑے جانور بھار اٹھا سکتے ہیں انہاں نوں تسی مال برداری کا بھی کم لے سکتے، انہاں وچوں کھاؤ بھی تے اللہ کا شکر ادا کرو۔ تے جڑے حرام اپنے طور پہ نہ بغیر کسی وجہ تو انہوں نے حرام کرا، 18 رکوع فرمایا گیا ہے، دسیا گیا ہے، اللہ نے دسیا بھی یہودیاں نے شرارت کی وجہ نہ کچھ حلال چیزاں نو حرام بناتا سی۔ مشرکاں نے انہاں دا قول بیان کردا ہے کہ اللہ چاہندا تو اسی شرک نہ کردے، نہ ہی آپ اپنے آپ کسی شے نو حرام کرا۔ جواب دیتا گیا اللہ نے انسان نو نیکی اور بدی دا اختیار دیتا ہے، ہر نیکی یا برائی دا اذن اجازت وہی دیندا ہے، البتہ برے کماں دا جڑا کردے ہو تسی وہ اللہ دی رضا نہیں ہوندی۔ دسو اللہ نے کتھے تانوں حکم دیتا ہے کہ شرک کرو؟ شرک دی تو تانوں ممانت کیتی گئی، روکیا گیا، بار بار حکم دیتا گیا کہ اللہ نال کسی نے شریک نہ ٹھہراؤ۔ 19 رکوع دسیا گیا، 19 رکوع دسیا گیا ہے کہ انسان نو جڑا اللہ تے ایمان لے آیا ہے، مسلمان ہو گیا ہے، انہوں کس طرح زندگی اپنی انسانی معاشرے رہ کے گزارنی چاہیے۔ انہوں نے ہدایت کی گئی ہے بھئی معاشرے کے اندر رہ کے شرک نہ کرو، ماپیاں نال چنگا سلوک کرو، غریبی مفتی کے ڈر تو اولاد نو قتل نہ کرو، ظاہری طور تے چھپا کے بے حیائی، ہر بے حیائی تو بچو، کسی انسان کا نہ حق قتل نہ کرو، یتیم دے مال کی حفاظت کرو، ناپ تول چ گھٹ ود نہ کریا کرو، ہمیشہ عدل دی گل کرو، وعدے پورے کرو، تے قرآن حکیم جڑی ہدایت دیندا ہے انہوں صحیح سمجھ کے وہ پیچھے لگو۔ یہ قرآن سانوں عمل کا رستہ دسدا ہے، اس تو سوا کسی ہور راہ اختیار نہ کرو۔ اللہ ساڈے لیے انہاں ہدایتاں دیتی ہیں کہ اللہ نے عمل آسان فرماتا ہے۔ 20 رکوع فرمایا ہے کہ سیدھا رستہ کی ہے، صراط مستقیم کی ہے۔ صراط مستقیم دسیا گیا ہے خالص دین تے عمل کرنا، مطلب ہے ہر معاملے پوری توجہ نال اللہ کی تابعداری کرنا۔ اور مثال دے طور پہ حضرت ابراہیم علیہ السلام کی مبارک زندگی میں پیش کیتا گیا ہے، جنہ کیا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، بے شک میری نماز، میری قربانی، میرا جینا، میرا مرنا اس اللہ لیے جڑا سارے جہانوں کا پالنہار ہے۔ لہذا سانوں اللہ تبارک و تعالیٰ دے وہاں تے چلنا چاہیے، انہاں دی نافرمانی نہیں کرنی چاہیے۔ جے نافرمانی کران گے، جیڑا بھی بندہ کرے گا او دے لئی شدید عذاب ہے۔ آپ دے لئی چنگا برا انجام دا رستہ اختیار کرنا ساڈے اپنے اختیار چ اللہ نے دے دیتا ہے۔ اس واسطے سانوں وہ رستے اسی رستے دے چلن دا حکم ہے جڑا صحیح سیدھا رستہ ہے۔ صدق اللہ مولانا۔